علیہ وسلم تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلو علیہ والصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ و علی آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ تمام حمد و ثنا تعریف و توصیف اللہ جل مجدہ الکریم دی مقدس ذات بابرکات واسطے، جو ذات مالک کائنات بھی ہے، خالق ارض و سماوات بھی۔ اللہ جل والا دی حمد و ثنا تو بعد حضور نبی مکرم شفیع امم رسول محتشم صلی اللہ تعالی علیہ وسلم دے حضور ناز دے اندر اپنی محبتاں دا خراج پیش کرنے تو بعد دلی دعا ہے کہ اللہ تبارک و تعالی اس محفل پاک نو جو کہ بسلسلہ میلاد مصطفیٰ و معراج مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے حوالے نال انعقاد پذیر ہے، اللہ رب العزت شرف قبولیت عطا فرمائے۔ اللہ رب العزت توڑا چل کے آنا اور اس بابرکت محفل دے اندر بیٹھنا اپنی مقدس بارگاہ قبول و منظور فرمائے۔ میرے انتہائی مخلص بھائی حافظ محمد زبیر صاحب حکم فرمایا، اللہ تبارک و تعالی نے حکم نو وعدے نو پورا کرنے دی توفیق عطا فرمائی۔ انہاں دی اخلاص اور محبت ہے، وگرنہ ماشاءاللہ آپ بھی اچھے خطیب ہیں، اللہ تبارک و تعالی نے ترنم دی نعمت نال بھی نوازا، علم بھی عطا فرمایا، اخلاق اور محبت بھی عطا فرمایا۔ اللہ رب العزت مزید وسعتاں اور برکتاں عطا فرمائے۔ اور میرے تمام دوست احباب جتنے بھی تشریف دین آئے، اللہ رب العزت قدم قدم تے بے شمار نیکیاں عطا فرمائے۔ دلی دعا ہے کہ اللہ تبارک و تعالی انہاں بھائی صاحبان دے مال جان رزق اولاد کے اندر بے شمار برکتاں عطا فرمائے۔ اور انہاں دے والد دی میں بڑی ایک دلیری اور بڑی محنت اور مشقت سمجھدا کہ جنہاں نے اپنی اولاد نو اللہ رب العزت دے فضل و کرم نال تعلیم تو آراستہ فرمایا۔ اور یہ یقیناً والدین دی ہی دعا ہوندی ہے، اگر کوئی آدمی والدین دی دعا، والدین دی شفقت اور محبت تو بغیر کسی منزل دی طرف رواں دواں ہوندے اور راستے دے اندر ہی رہ جاندے، کدی کامیابی نہیں ہوندی۔ کامیابی صرف والدین دی دعا، محبت اور پیار دے نال ہوندی ہے۔ معراج پاک دا واقعہ بیان فرمایا، چونکہ آمن والی مقدس رات انتہائی عظمتاں والی ہے۔ میں آمن والی مقدس رات دی فضیلت ایک حدیث پاک عرض کروں گا، اللہ رب العزت میری زبان تے کلمۃ الحق جاری و ساری فرمائے۔ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ معراج دی رات اس قدر عظمتاں اور عزتاں اور رفعتاں والی ہوندی ہے، اللہ تبارک و تعالی دی رحمت دا اس انداز دے اندر اس مقدس رات دے اندر نزول ہوندے۔ اللہ تبارک و تعالی دے محبوب علیہ السلام نے فرمایا، جس انسان نے اس رات نو جاگ کے گزارا، جس آدمی نے ساری رات عبادت کی تھی، رب دی عبادت دے اندر ساری رات گزار دیتی، میرے محبوب کائنات صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، اللہ وحدہ لا شریک، دو روایتاں بخاری شریف دی اور ابو داؤد شریف دی، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک روایت ہے کہ 100 سال رات نو قیام کرنے دا ثواب عطا فرماندے۔ سبحان اللہ۔ جڑا ایک رات شب معراج رجب المرجب دی 27ویں رات نو جاگ کے عبادت کر دے، اللہ رب العزت 100 سال رات دے جاگن دا ثواب عطا فرماندے۔ اور مسند امام احمد دے اندر بھی روایت موجود ہے، ابو داؤد شریف دی روایت ہے، فرمایا کہ گویا کہ اس آدمی نے سارا سال مسلسل اللہ رب العزت دی عبادت کی تھی۔ تو انتہائی مقدر والی اور عظمت والی رات ہے، اور میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی معراج تو پہلے بھی اے انتہائی مقدرہ والی رات سی، انتہائی عظمت اور شان و رفعت والی رات ہے۔ حضور علیہ السلام نے آپ صلی اللہ تعالی علیہ وسلم دے معراج دی وجہ تو اس رات دی نورانیت اور عظمت اور برکت دے اندر مزید اضافہ ہویا۔ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ وحدہ لا شریک نے جو عظمت، جو نعمت، جو فضیلت عطا فرمائی، ویسے تے ساڑا ایمان اور یقین محکم اس چیز دے ہوتے کہ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس تو علاوہ کسے نبی نو اے نعمت اور اے معجزہ اللہ رب العزت نے عطا نہیں فرمایا۔ جس طرح میرا محبوب کائنات پیغمبر سب تو افضل و اعلیٰ، ہر لحاظ نال ہر چیز دے اندر میرا محبوب کائنات بے مثل و بے مثال ہے، تمام انبیاء دا امام ہے، اور میرے محبوب کائنات صلی اللہ تعالی وسلم دی ذات اقدس دی کسے حوالے نال کوئی نبی مقابلہ نہیں کر سکتا، بلکہ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم
تمام انبیاء دے سردار ان، تمام انبیاء تو افضل و اعلیٰ ان، امام ان، یہ صرف اسی نہیں کہندے، یہ صرف ساڈا عقیدہ نہیں، ہر نبی دا امتی اپنے نبی نال پیار کر دے، یہ پیار دا اور جذباتی الفاظ نہیں بھی اسی کہندے ہاں کہ حضور علیہ السلام افضل و اعلیٰ ان نہیں، بلکہ نبیاں دا بھی عقیدہ سی، یہ تے نبیاں دا عقیدہ۔ حضرت سیدنا عیسیٰ علیہ السلام صبح تو لے کے شام تک میرے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم دے حسن و جمال دا تذکرہ فرماندے رہے، حضور علیہ السلام دی شان و عظمت بیان کردے رہے، حضور علیہ السلام دی فضیلت بیان کردے رہے۔ جدو شام ہوئی، محفل برخاست ہوئی، سارے لوگ جان لگے، اٹھ کے اپنی نشستوں اپنے گھراں دی طرف جان لگے، تے ایک عیسیٰ علیہ السلام دا صحابی کھڑا ہویا، عرض کر دے اے اللہ دے پاک پیغمبر، اے اللہ دے نبی، صبح تو لے کے شام تک جس محبوب کائنات دا تذکرہ سن دے رہے ہیں، جدی فضیلت اور عظمت سن دے رہے ہیں، کیا او شان دے اندر تواڈے تو بھی زیادہ ہے؟ کیا تواڈے تو ہی افضل ہے؟ قربان جاواں سیدنا عیسیٰ علیہ السلام دے جواب تو، ایسا جواب زمانے دے اندر کسی نبی نے بھی نہیں عطا کیتا جو عیسیٰ علیہ السلام نے بیان فرمایا تیرے دل و دماغ وچ اے خیال ہے کہ شاید میں اس دی عظمت دا مقابلہ کر سکاں، فرمایا ہرگز نہیں، میں عیسیٰ نو اس محمد مصطفیٰ دے نالین دے تسمے کھولن دی سعادت مل جائے، میں عیسیٰ قیامت تک فخر کردہ رہاں۔ تو یہ اسی اب امتی نہیں کہندے کہ حضور سب تو افضل والا ان تمام انبیاء دا اے عقیدہ، اور اللہ تبارک و تعالی نے اے فضیلت اور عظمت جو خالص اپنے محبوب علیہ السلام واسطے رکھی ہوئی، بچائی ہوئی، اپنے محبوب نو عطا فرمان واسطے جو عظمت اور فضیلت اس مالک کائنات نے عطا فرمائی، ایک کسے نبی نو بھی نہیں عطا ہوئی۔ معراج دی عظمت، معراج دی فضیلت، اور میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نو اس انداز دے نال معراج کرایا، حتیٰ کہ کسے انسان نو، کسے نبی نو اے معراج کرانا تے بڑی دور دی گل ہے، کسے دا وہم و خیال بھی نہیں جا سکدا۔ ایک وقت دا کلندر بہت بڑا ولی کامل گزرا، عالم تصورات و استغراق دے اندر انہیں سفر کرنا شروع کیتا، پرواز کرنا شروع کی تھی، تصورات دی دنیا دے اندر، خیالات دی دنیا دے اندر سفر کردہ کئی ہزار عرش عبور کیتے، آسمان 7 عرش کئی ہزار، عرشوں دی تعداد معین نہیں، کئی ہزار عرش انہیں اللہ تبارک و تعالی دے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم دے معراج والی رات بلندیاں تے پہنچن واسطے عالم تصورات دے اندر انہیں پرواز کرنا شروع کی تھی، کئی ہزار عرش عبور کیتے۔ غیب تو آواز ہے، خیریت ہے، کتھے دا ارادہ ہے، کتھے جانا چاہنے، کیوں اتنی پرواز کر رہے ہیں؟ اللہ اکبر۔ اس وقت دے کلندر نے عرض کی تھی، مالک میں عالم تصورات دے اندر، عالم خیالات دے اندر، استغراق دے اندر میں اس مقام تک پہنچنا چاہنا جتھے معراج والی مقدس رات تو اپنے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نو عرش اعظم تے بلایا، میں اتھے پہنچنا چاہنا۔ آواز آئی، اے تے تو آج دے دن چل رہے ہیں، تینوں کئی ہزار سال میں عمر داواں، کئی ہزار سال تو میں عالم استغراق و تصورات دے اندر پرواز کردہ رہویں۔ فرمایا تو اس مقام تے پہنچنا تے بڑی دور دی گل ہے، تو جتھے میرے محبوب کائنات دے نالین پہنچن اس مقام تے بھی نہیں پہنچ سکدا۔ او بلندیاں، او عظمتاں، او شاناں، او رفاتاں جو میرے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے اللہ رب العزت نے عطا فرمایا، کسے نبی دے مقدر وچ نہیں آیا۔ اور پھر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالیٰ دے کس انداز دے اندر قرب خاص وچ پہنچے، کتنے قریب پہنچے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ رب العزت نے فرمایا محبوب قریب آ جا، میں قریب آیا۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا قریب مزید آ جا، مزید قریب آ جا، مزید قریب آ جا۔ صحابہ کرام تجسس دے اندر، محبت دے اندر، پیار اور حضور دے عشق دے اندر ڈب کے ہاتھ جوڑ کے عرض کردے فداک ابی و امی یا رسول اللہ، تسی کتنے قریب پہنچے ہو۔ میرے محبوب کائنات نے اپنے مبارک ابرو والی اشارہ فرمایا میں اتنا قریب، اتنا قریب، اتنا قریب اپنے محبوب دے، اپنے رب العالمین دے پہنچا۔ فرمایا انہاں دو ابرو دے درمیان اتنا فاصلہ نہیں، میں اس تو بھی زیادہ اپنے مالک کائنات دے قریب ہویا۔ جڑا اتنا قریب ہوئے، جڑا اتنی عظمت اور اتنی بلندیاں تے پہنچے، کسے دا وہم و خیال ہی نہ جا سکے۔ اور ایک گل قابل غور میں عرض کراں،
میرے محبوب کائنات صلی اللہ تعالی وسلم نے اس مالک کائنات نے آسمانہ دیاں بلندیاں تے بلایا، اتنی شان اور رفعت عطا فرمائی، اتنا مرتبہ اور مقام عطا فرمایا۔ پتہ ہے اتھے محبوب کائنات نو کیڑی چیز یاد سی، کیڑی چیز نو یاد کیتا؟ اج انسان سائیکل تو موٹر سائیکل تے آ جائے سائیکل والے تے تک نہیں پوندی، موٹر سائیکل تو کار تے آ جائے انہوں موٹر سائیکل والے تے تک نہیں پوندی۔ جائیداد دا غرور علیحدہ ہے، علم دا غرور علیحدہ ہے، عبادت دا غرور اور تکبر علیحدہ ہے۔ پتہ نہیں اسی کیڑیاں کیڑیاں گناہاں دے اندر مصروف ہو چکے ہیں، کیسیاں کیسیاں لغزیات دے اندر، کیسیاں کیسیاں لغویات دے اندر اسی مبتلا ہو چکے ہیں۔ اسی اگر سٹیج تے بیٹھے ہوں تو سانو تھلے بیٹھی ہوئی عوام نظر نہیں آتی بھی کیڑی چیز ہے، اسی تو اتنا ہی نہیں سمجھتے۔ سانو اخلاقیات اور منصب دی اخلاقیات بھی بھول گئے، سانو اپنے منصب دے قدراں بھی بھول گئے کہ اسی اپنے منصب دے قدراں نو کس قدر پامال کر چکے ہیں۔ جیڑا آدمی جتنا مرتبہ ملے غرور اور تکبر دے اندر اتنا بڑھتا جا رہے ہیں۔ اج اسی گمراہی دے اندر مبتلا ہو چکے ہیں۔ کوئی اندازہ لا سکدے ہو محبوب کائنات کتنیاں بلندیاں تے پہنچا، کتنیاں رفعتاں دے اوتے کتنیاں بلندیاں تے پہنچا۔ اس مقام تے حضرت سیدنا صدیق اکبر افضل الخلق بعد الرسل، حضرت سیدنا صدیق اکبر نے ہاتھ جوڑ کر کی فدا کا بھی وہ امی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، جدوں اتنے قرب خاص دے اندر پہنچے ہو، اتنے بڑے اہتمام پروٹوکول شان و عظمت نال جدوں اتنے بڑے بلند مقام تے پہنچے ہو، تانوں کیڑی کیڑی چیز یاد رہی ہے اور کیڑی کیڑی چیز بھول گئی ہے؟ میرے محبوب کائنات دی اکھاں دے اندر آنسو آئے، فرمایا اے صدیق تو کی سمجھدا میں اتنی بلندیاں تے جا کے اپنی امت نو بھول جاندا، میں اتنی بلندیاں تے جا کے اپنی امت نو بھول جاندا۔ فرمایا جدوں اللہ رب العزت نے مینوں انعام و اکرام عطا فرمائے، عظمتاں عطا فرمایا، میں اپنے مالک کائنات دی بارگاہ دے اندر ہاتھ جوڑ کے عرض کیتی مالک مینوں تے اتنی بلندیاں عطا فرمائے نہیں، مینوں تے اتنی شاناں اور عظمتاں عطا فرمائے نہیں، میری گناہگار امت انہاں واسطے کیڑی عظمت اور کیڑی بلندی ہے۔ اللہ رب العزت نے فرمایا اے میرا محبوب اے نماز دا تحفہ لے جا، جدوں تیرا امتی وضو کر کے پاک صاف ہو کے نیت کر کے میری بارگاہ دے اندر حاضر ہو جائے گا، میری رحمت اس دے قریب آنا شروع ہو جائے گی۔ فرمایا رکوع کرے گا اور رحمت اس دے مزید قریب آ جائے گی، جدوں سر بسجود ہوئے گا میں خالق کائنات دی مکمل رحمت اس دے اوتے برسنا شروع ہو جائے گی، گویا تیرا امتی دوسرا سجدہ کرے گا میں خالق کائنات نو معراج عطا فرماؤں گا۔ تکبیر، نعرہ رسالت، اس نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، اس محبوب کائنات صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ رب العزت نے اتنی شاناں اور عظمتاں عطا فرمایا، لیکن میرے محبوب نے کسے مقام دے اوتے بھی اپنی امت نو نہیں بھلایا، اپنی امت نو نہیں بھلایا، اور اپنی گناہگار امت اعلیٰ حضرت سرکار عظیم البرکت الشاہ امام احمد رضا خان رضا فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ فرماندے کہ جدوں قیامت دے دن نا حضور علیہ الصلوۃ والسلام گناہگاراں دیاں سفارشاں کر رہے ہون گے، شفاعت کر رہے ہون گے، ایک سائڈ دے گناہگاراں دی لین ہوئے گی، ایک سائڈ دے اوتے نیکوکاراں دی، حضور گناہگاراں دی شفاعت کر رہے ہون گے۔ اعلیٰ حضرت سرکار فرماندے بڑے بڑے متقی بڑے بڑے پرہیزگار جڑے اپنی عبادتاں اور اپنے ریاضتاں دے اوتے میں محمد مصطفیٰ دی رحمت دا صدقہ بخشے ہوئے ہون گے، جنہاں نو سفارش اور شفاعت دی ضرورت نہیں ہوئے گی۔ فرمایا جدوں محمد مصطفیٰ گناہگاراں دی امت گناہگار امت اپنے گناہگار غلاماں دی شفاعت اور سفارش فرما رہے ہون گے، فرمایا وہ نیکوکار دل وچ خواہش کرن گے کاش کوئی گناہ مل جاندا، ساڈے کول بھی کوئی گناہ ہوندا اج محبوب کائنات ساڈی بھی شفاعت فرماندا۔ حضور علیہ الصلوۃ والسلام اپنی گناہگار امت نو سینے نال لان گے قیامت دے دن، اور میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندن کہ جس ٹائم آیات عذاب نازل ہویاں، دیکھو حضور نو کتنی محبت ہے اپنی امت نال، کس قدر حضور پیار کردن اپنی امت دے نال، کتنی محبت ہے حضور نو۔ میں اگر اے لفظ بھی بول داواں کہ حضور نو اپنی امت نال عشق ہے، حضور نو اپنی امت دے نال بے پناہ محبت ہے۔ جدوں آیات عذاب نازل ہویاں حضور علیہ الصلوۃ والسلام صحابہ دے مجمع دے اندر بیٹھن، صحابہ دے مجمع دے اندر بیٹھن، حضور علیہ الصلوۃ والسلام عذاب دیاں آیتاں نازل ہویاں، حضور علیہ الصلوۃ والسلام دی اکھاں دے اندر آنسو آئے، آپ رونا شروع ہوئے۔ صحابہ فرماندے اسی بڑی عجیب کیفیت ہوئی، بڑے حیران ہویاں۔ حضور علیہ الصلوۃ والسلام اچانک اٹھ کے چلے گئے۔ صحابہ فرماندے شاید حضور علیہ الصلوۃ والسلام تھوڑی جی قضاء حاجت واسطے تھوڑی دیر دے بعد آ جان، بیٹھن صحابہ کافی دیر گزر گئی، حضور علیہ الصلوۃ والسلام تشریف نہ لے آئے، رات دا وقت ہو گیا، رات پوری گزر گئی، حضور علیہ الصلوۃ والسلام واپس نہ آئے، دوسرا دن ہو گیا، دوسرا دن پورا گزر گیا، حضور واپس نہ آئے، دوسری رات گزر گئی، تیسرا دن جدوں صبح طلوع ہویا، سورج طلوع ہویا، صحابہ نو فکر لاحق ہوئی، مدینے دے گلیاں ویران ہو گئیاں، او گلیاں جو محبوب کائنات دے رخساراں نال منور ہوندیاں سی،
او گلیاں جو حضور دے حسن نو تکدیاں، او پرندے جو حضور دے حسن تو شفا یاب ہوندے، او حضور دے صحابہ جنہاں دی بکھ تس حضور دے چہرہ ودھا دی زیارت تے ہوندی۔ لوگاں نے دیکھا کہ مدینے دے گلیاں دے اندر بلال چیخاں مار مار کے رو رہے ہے، اپنے محبوب نو تلاش کر رہے ہے۔ مدینے دیاں گلیاں ویران ہویاں، مسجد نبوی دا ممبر ویران ہویا۔ جدوں تیسرا دن ہویا صحابہ نے مشورہ کیتا، بے قابو ہو گئے، چیخ چلا رہے ہیں صحابہ، رو رہے ہیں، لرزہ تاری ہے۔ جدوں آپس دے اندر مشورہ کیتا محبوب کائنات نو تلاش کیتا جائے، مشورہ ہویا، مدینہ شہر تو باہر نکلے، چلدیں ایک ویرانے دے اندر پہنچے، پہاڑی دے قریب پہنچے، دیکھا کہ اتنے ایک آجڑی ایک چرواہا بھیڑ بکریاں چرا رہے، او دے قریب گئے، پہلے حضور علیہ الصلوۃ والسلام دا اسم مبارک لیا کہ یار تو محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نو دیکھا کتے؟ وہ حیران رہ گیا، وہ کہندا کہ میں تے ساری زندگی ای مٹھے نا جیاں نام ہی کدی نہیں سنے، اتنا میٹھا نا، اتنا پیارا نا، اتنا عظمت اور برکتاں والا نام میں تے کدی نہیں سنیا۔ ہن صحابہ کرام نے میرے محبوب کائنات دے حسن و جمال دا تذکرہ شروع کیتا۔ ایک صحابی کہندا میرے محبوب دی اکھ ایسی ہے، قربان جاواں صحابہ دے مقدر تو، قربان جاواں صحابہ دی عظمت تو، جنہاں ودھا دے چہرے نو دیکھیا۔ اور یاد رکھو صحابہ نو صحابیت دے مرتبہ اور مقام تے نہ عبادتاں پہنچایا، نہ انہاں دی ریاضتاں پہنچایا، نہ انہاں دے جہاد اور جنگاں پہنچایا۔ جس مقام تے صحابہ فیض ان، جیڑی عظمت اور فضیلت ہے، اگر پوری کائنات مل کے ساری کائنات دے غیر صحابی آدمی احد پہاڑ برابر سونا رب دے راستے دے اندر خرچ کرن ایدہ ثواب، اور ایک صحابی رسول مٹھی بھر جو رب دے راستے دے اندر خرچ کرے، صحابی کرام دا مٹھی بھر جو دا ثواب زیادہ ہے، باقی کائنات دا کٹ ہے۔ کہ انہوں نے کتھوں ملا مقام، کتھوں ملا مرتبہ، کتھوں ملی شان، کیڑی مقام کیڑے جگہ تو انہوں نے ملا عظمت؟ اے میرے محبوب کائنات دے چہرے دی زیارت دی برکت ہے، اے حضور دے حسن و جمال دی زیارت دی برکت ہے۔ قربان جاواں صحابہ حضور علیہ الصلوۃ والسلام دے حسن دا تذکرہ کر رہے ہیں اس آجڑی دے سامنے، انہوں کہہ رہے ہیں یار میرا محبوب بڑا سوہنا ہے، اس انداز وچ چل دے، ایسا خوبصورت ہے، اگر تو دیکھیا انہوں تے ساری زندگی اس جیسا حسین تو کدی نہیں دیکھا ہوئے گا، دس کیا ایسے سوہنے نو تو دیکھیا؟ وہ آجڑی اس دی اکھاں دے اندر آنسو آ رہے ہیں، کہندا ہاں یار میں دیکھیا واقعی، سامنے فلاں پہاڑی دے اندر غار ہے، پہاڑی دی چوٹی دے اوتے ایک غار ہے، اس غار دے اندر اے سوہنیاں گھگرالیاں زلفاں والا موجود ہے، اے سوہنے چہرے والا موجود ہے۔ کس وجہ تو گئے میرے محبوب کائنات اس آسمان اس پہاڑی دی بلندی تے؟ صحابہ اکرام فرماندے نے اسی دوڑ کے گئے اس پہاڑی دی بلندی تے، اسی جا کے دیکھ دیاں غار دے اندر پتھریلے نوکیلے پتھراں دے اوتے محبوب کائنات دی پیشانی جھکی ہوئی، حضور سجدہ ریزن رو رہن، اور وہ آجڑی کہندا یار 3 دن ہو گئے میں اس سونے دی آواز سن رہے ہیں، رو رو کے بس ایک کوئی جملہ کہندے جا رہے ہیں، اللہم ربی حبلی امتی، اے میرے مالک میری گناہگار امت دی بخشش و مغفرت فرما۔ اس تو بڑھ کے کسی نے پیار کیتا اپنی امت نے؟ اسا اگر اپنے گریبان دے اندر جھانک کے دیکھوں، جس محبوب کائنات نے رات دیاں لمبیاں راتاں دے اندر لمبے قیام کیتے، اتنیاں عبادتاں کیتیاں، اتنیاں ریاضتاں کیتیاں، جدوں بھی دعا دے ہاتھ اٹھائے سیدہ کائنات واسطے کچھ نہیں منگیا، حسنین کریمین واسطے کچھ نہیں منگیا، جائیداد دولت پراپرٹی کچھ نہیں منگیا، جدوں بھی دعا دے ہاتھ اٹھائے مالک میں اتنی عبادت کیتی، میں اتنی لمبی ریاضت کیتی، میں اتنا لمبا قیام کیتا، میں اس واسطے کیتا مالک میری گناہگار امت دی بخشش و مغفرت فرما۔ ہر مقام تے حضور نے اپنی امت نو یاد رکھیا۔ اگر آج امت غفلت دی پٹی بن کے نماز تو ہی غافل ہو جائے، آج امت جس واسطے میرے محبوب کائنات نے کتنیاں مشقتاں اٹھایاں، اپنے دند مبارک نو شہید کرایا، میرے محبوب کائنات دا جسم لہو لہان ہویا، میرے محبوب کائنات نے کتنیاں تکلیفاں برداشت کیتیاں صرف اور صرف اپنی گناہگار امت واسطے۔ اسی اپنے گریبان دے اندر جھانک کے دیکھیے، کیا اسی بھی اپنے محبوب نال وفا کر رہے ہیں؟ کیا اسی بھی اپنے محبوب کائنات دے فرامین تے چل رہے ہیں؟ میرے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں شام نو، ایک روایت ہے جمعرات دی رات، ایک روایت ہے روزانہ شام نو میرے سامنے میری امتی دے احوال دکھائے جاندے، میرے سامنے ہوندن، اور میرا محبوب کائنات تے اپنے امتی دے ہر دل و دماغ وچ اٹھن والے خیال تو ہی واقف ہے۔ ساڈا ایمان ہے حضور نو سب کچھ دا اللہ رب العزت نے علم عطا فرمایا، اسی اس نبی نو نبی نہیں مندے جنوں معاذ اللہ تو خالی بھیجا گیا، نہیں، اللہ رب العزت نے کائنات دیاں خزانہ دیاں چابیاں اس محمد مصطفیٰ دے مبارک ہتھاں تے رکھی۔ حضور علیہ الصلوۃ والسلام سب کچھ جان دین، پتہ ہے حضور علیہ الصلوۃ والسلام نو، لیکن پھر بھی اس چیز تے میں ایک دلیل دے طور تے ایک حدیث پاک پہلے بیان کر دواں۔
حضور علیہ الصلوۃ والسلام نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، میرا آقا کریم صلی عظمت اللہ مصطفیٰ۔ حضور علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر بیٹھن، صحابہ کرام موجود ہیں. میں اس حدیث پاک نو بھی مکمل کراں گا. صحابہ کرام موجود ہیں. مسجد نبوی دے دروازے تو ایک خاتون آئی، ایک عورت آئی جس دے ہاتھ دے اندر ایک معصوم بچے دا ہاتھ ہے، معصوم بچے نو پکڑا ہوئے. وہ خاتون آئی مسجد نبوی دے دروازے دے اندر. میرے محبوب کائنات دی شفقت اور محبت اور اخلاق تو قربان جاواں، حضور نے اپنی ساری محفل مجلس چھوڑ کے حضور علیہ الصلوۃ والسلام اس عورت دے قریب آئے. حضور علیہ الصلوۃ والسلام نے پوچھا کہ خاتون کیویں آئیں، کیوں آئیں؟ انہیں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میں تہاڈی عاشق ہاں، تہاڈی غلام ہاں، میں مسلمان ہاں. میں اپنا وطن چھوڑ کے آئی ہاں، وسیب چھوڑ کے آئی ہاں، اپنے رشتہ دار چھوڑ کے آئی ہاں، اپنے باقی بچے بچیاں سب کچھ چھوڑ کے آئی ہاں. میں امیر ترین اعلیٰ خاندان دیاں سب کچھ چھوڑ کے یا رسول اللہ اس واسطے آئی ہاں وہ سارے کافر ہیں، میں مسلمان ہاں. وہ مینوں تکلیف دیں دے، میں محمد مصطفیٰ دے عشق اور محبت دے اندر سب کچھ چھوڑ کے آئی ہاں. یا رسول اللہ مینوں مہربانی کرو اپنی غلامی قبول فرماؤ، میں تواڈے گھر دے برتن مانجاں گی، گھر دی صفائی کراں گی، اور میرا یہ معصوم بچہ باہر تواڈی نوکری کرے گا، مینوں قبول فرماؤ. حضور علیہ الصلوۃ والسلام حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں کہ اس عورت دے لہجے دے اندر ایک ایسی کشش اور ایسی لذت آئی، حضور علیہ الصلوۃ والسلام انکار نہ کر سکے. آپ نے فرمایا زید بن حارثہ نو فرمایا انہوں گھر لے جا. عورت چلی گئی. وہ معصوم بچے نو حضور علیہ الصلوۃ والسلام نے اصحاب صفہ دے طلباء دے اندر داخل کر لے. وہ بچہ پڑھ رہا ہے. ہن حضرت سیدنا انس بن مالک فرماندے ہیں وہ جڑا معصوم بچہ حضور دا عاشق، حضور دا غلام جڑا دیہات وچ آیا، دور دراز سفر کر کے اپنا سب کچھ چھوڑ کے آیا، فرمایا او معصوم بچہ حسن دا اتنا بے مثال حسن سی، دا ساڑھے پورے اصحاب صفہ دے اندر اس جیسا حسین کوئی نہیں سی. اور وہ معصوم بچہ حضور دا وہ صحابی اس قدر عبادت دے اندر لگن نال محبت دے نال نماز پڑھدا، فرمایا اس انداز دے اندر اسی کسے نو کدی بھی نماز پڑھدا نہیں دیکھیا جس انداز جو معصوم بچہ حضور دا غلام نماز پڑھ رہا ہے. انتہائی ذہین، انتہائی حضور دے نال محبت اور عشق کرن والا. صحابی تے سارے حضور نال محبت کر دن، اور کتنے بدبخت لوگ جڑے حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے خلاف زبان دان کر دن، جو حضور دے صحابہ دی گستاخی اور بے ادبی کر دن. بہت بڑے بدبخت دن. اگر صحابہ نہ ہوندے خدا دی قسم اج ساڈے تک اس طرح دین بچہ بچایا نہ آندا، اج خالص دین نہ آندا اگر حضور دے صحابہ نہ ہوندے. اور جڑا حضور دے صحابہ دی عظمت نو، حضور دے صحابہ دی شان نو بھونکے اور حضور دے صحابہ دی توہین کرے، میرے اعلیٰ حضرت نے تے کئی دن پہلے اور مجدد الفسانی رحمت اللہ تعالی علیہ نے تے کئی دن پہلے فیصلہ فرما دیتا، جڑا حضور دے کسے صحابی نو بھونکے وہ جہنم دے کتیاں چوں ایک کتا ہے. دنیا دا کتا نہیں کیا، جہنم دے کتیاں چوں ایک کتا ہے جڑا حضور دے صحابہ نو بھونکے. اور میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا او صحابی المختصر وقت چونکہ کافی کم ہے اور میں سفر کرنا ہے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا او صحابی عمر بڑھدی آئی، او بچہ جوان ہو گیا، داڑھی پھٹن لگ پئی. جدوں وہ جوان ہویا تے حضرت انس بن مالک فرماندے ہیں قدرت خداوندی کہ او بچہ او نوجوان بیمار ہو گیا، اور اس قدر بیمار ہویا، غم دے اندر اس قدر نڈھال ہویا، فرمایا کہ اسی انہوں پچھن واسطے بیمار پرسی واسطے اسی پہنچے ہاں، اس حضور دے صحابی نو بیماری اور کمزوری دی وجہ تو زبان بھی حرکت نہیں کر رہی، بول بھی نہیں رہا، اس قدر بیمار اور نڈھال ہو گیا. حضرت انس بن مالک فرماندے ہیں کہ بس اسی بیٹھے ہی ہاں کہ اس حضور دے غلام حضور دے صحابی دی زبان تو کلمہ طیبہ جاری ہویا. اور یہ روایت بخاری شریف دی آخری جلد دے آخری باب دے اندر ہے، میں حوالہ بھی دے دواں. حضور صلی اللہ علیہ وسلم حضرت انس بن مالک فرماندے ہیں کہ وہ کلمہ پڑھ دے اس دی روح پرواز کر گئے، انتقال ہو گیا، فوت ہو گیا. حضرت سیدنا انس بن مالک فرماندے ہیں میں دوڑدا ہویا حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عرض کی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم. اس صحابی رسول دا نام بھی ہے لیکن میرے ذہن تے نہیں آ رہا. عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فلاں صحابی دا انتقال ہو گیا. حضرت انس بن مالک فرماندے ہیں کہ میں اج اس دن تو پہلے کدی حضور نو اس قدر جلدی نال دوڑدا، جلدی نال چلدا نہیں دیکھیا جدوں حضور نے اپنے اس غلام دی موت دی خبر سن کے دوڑے، جلدی دوڑ کے آئے. حضور صلی اللہ علیہ وسلم اپنے اس غلام اپنے اس صحابی دی میت دے سامنے کھڑن، اکھاں دے اندر آنسو ہیں. حضور صلی اللہ علیہ وسلم بیٹھ گئے. قربان جاواں اس صحابی رسول دے مقدر تو حضور نے ید اللہ والے ہتھاں نال اس دے سر نو اٹھا کے اپنی گود دے اندر رکھا، گود دے اندر رکھ کے حضرت انس بن مالک فرمانے او دے مقدر تے سانو رشک آ رہا سی، جس محبوب کائنات دی نالین دیاں تلویاں نو چمن واسطے عرش اعظم سکھ دے اس محبوب کائنات نے اپنے مبارک ہونٹاں نال اون دی پیشانی دا بوسہ دیتا، سبحان اللہ، اونوں چومیا، اس صحابی رسول دے چہرے نو چومیا
جنہ صحابہ نو حضور چمدے رہن، اج بدبخت انہاں صحابہ دی شان دے اندر گستاخی کرے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے چم کے پھر اپنی گود وچوں دے سر نو زمین دے اوتے رکھیا۔ حضور علیہ الصلوۃ والسلام اکھاں دے اندر ایک قابل غور گل ہے، انتہائی قابل غور۔ حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو حکم فرمایا ان دے غسل اور ان دے کفن دا اہتمام کرو۔ جس وقت یہ حکم فرمایا اس وقت آپ دے اکھاں دے اندر آنسو سی، حضور رو رہے سی۔ کی فرمایا کہ ان دے غسل اور ان دے کفن دا اہتمام فرماؤ۔ حضور حکم دے کے واپس لوٹے، 2 قدم چلے، پھر حضور نے چہرہ والضحیٰ اس طرف کیتا صحابہ دے ول، اور حضور علیہ الصلوۃ والسلام پہلے رو رہے سی، جدوں 2 قدم چلے پھر پیچھے حضور علیہ الصلوۃ والسلام اپنا چہرہ مبارک پھیریا۔ حضرت انس بن مالک فرمانے اس وقت حضور علیہ الصلوۃ والسلام مسکرا رہے سی، پہلے رو رہے، جدوں واپس لوٹ کے پھر واپس آئے 2 قدم ہی چلے، حضور نے چہرہ والضحیٰ صحابہ دی طرف کیتا، اس وقت آپ مسکرا رہے سی، آپ ہنس رہے سی۔ اور اس مسکران دی آخر دے اوتے تانوں خود نو دلیل سمجھ آئے گی حضور کیوں مسکرائے، مسکران دی وجہ کیا ہے۔ حضور نے فوراً اپنا قانون تبدیل فرمایا۔ حضور نے فرمایا غسل اور کفن دا اہتمام نہ کرو بلکہ دی امی تک خبر پہنچاؤ، دی امی نو دسو۔ اگر امی نو اتنا پتہ چل جائے کہ بیٹا سائیکل تو گر گیا تے امی تے ویسے بھی نہیں بیٹھ سکتی، تے جس امی نو خاتون نو بوڑھی خاتون نو جڑا سب کچھ چھوڑ کے آئی اس دے جوان اور اکلوتے بیٹے دی موت دی خبر پہنچی، تسی اندازہ خود لا سکتے ہو اس امی دی کیفیت کی ہونی۔ ایک باری زمین تے گرے پھر اٹھی، پھر زمین تے گرے پھر اٹھی۔ حضرت انس بن مالک فرماندے سہارے نال او خاتون اپنے بچے دی میت، اپنے بچے دی لاش تے پہنچی۔ جدوں پہنچی ہن حضرت انس بن مالک فرماندے پہلے جدوں وہ آئی تے رو رہی سی، چیخدی پئی سی، بہت زیادہ پریشان۔ میں چونکہ پنجابی اتنے تقریراں کردا تے بعد تساں والا مذاق ہی نہ کرو بھی سی کردا ہے سارا، کیونکہ یہ ساڈا سریکی ماحول ہے تے میں کوڑی نو اچھی طریقے نال جاندا۔ بہرحال تے فرمایا کہ او بہت زیادہ روندی پئی آئی، بہت زیادہ روندی پئی آئی، تے جدوں اپنی میت، اپنے بچے دی میت اور لاش دے قریب آئی تے بالکل خاموش ہو گئی، اکھاں دے اندر آنسو ختم ہو گئے، نہ رونا ہے نہ چیخنا ہے نہ چلنا، بالکل خاموش ہے، کوئی اس دے اوتے غم دے آثار بھی تاری کوئی نہیں۔ حضرت انس بن مالک فرماندے پہلے حضور دے علیہ الصلوۃ والسلام دی کیفیت سانو سمجھ نہیں آئی کہ رو کے پہلے حکم فرمایا پھر مسکرائے۔ ہن اس عورت دی سمجھ نہیں آندی جڑی پہلے اتنی روندی پئی آئی، اپنے نوجوان بیٹے دی میت تے آ کے بالکل پرسکون ہو گئی، کوئی اودے اندر غم دی کیفیت ہی نہیں نظر آندی۔ اس خاتون نے اپنے بچے دی، اپنے لال دی لاش نو، میت نو اٹھایا، اپنی گود دے اندر رکھا، سینے نال لایا، چومیا، چم کے دوبارہ زمین دے اوتے رکھ دیتا۔ حضرت انس بن مالک فرماندن کہ ساڈا یہ خیال سی کہ ہن بے ہوش ہو جائے گی، زمین تے گر جائے گی، لیکن اسی کی دیکھا کہ وہی خاتون ایک کونے دے اندر جا کے سجدہ ریز ہو گئی، اللہ رب العزت دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو گئی، سجدے دے اندر گر گئی۔ اور سجدے دے اندر حضرت انس بن مالک فرمانے سے قریب جا کے دیکھا کہ آخر منگدی کی ہے، کیوں سجدے دے اندر گئی۔ حضرت انس بن مالک فرمانے جدوں اسی قریب پہنچے ہاں تے اپنے رب العالمین دی بارگاہ دے اندر دعا منگ رہی سی، مالک میں جائیداد واسطے اپنا وطن وسیب چھوڑ کے نہیں آئی، میں دولت واسطے، لمبی عمر واسطے اپنا علاقہ، اپنا قبیلہ، اپنی اولاد چھوڑ کے نہیں آئی، میں خالصتاً تیرے محبوب دی محبت واسطے، تیرے اسلام اور شریعت واسطے آئی ہاں۔ یا اللہ میرے بیٹے دی موت دا فیصلہ مینوں ہر حال وچ قبول ہے، انکار نہیں، آخر ہر انسان نے جانا، لیکن میرے مالک میں جڑے خاندان نو چھوڑ کے آئی ہوں وہ کافر ہیں، وہ تانا دے سن، وہ طنز کر سن، اور تیرے محبوب کائنات دی شریعت دا مذاق اڑے سن کہ اکو پتر گن کے گئی ہے وہی انہوں دے کے آئیے۔ اگر سچا خدا ہوندا، اگر سچا دین اور سچا رسول ہوندا تو یہ بچہ دیندا اس حالت دے اندر نہ مریا۔ مالک میں اپنے بارے تانے برداشت کر گنساں، لیکن تیرے محبوب دے دین دا تانا برداشت نہیں ہوندا۔ مالک میں جان دیاں، اے رب العالمین میں جان دیاں جویں تو موت دین تے قادر ہے، ان اللہ علی کل شیء قدیر، جویں تو موت دین تے قادر ہے اویں حیاتی اور زندگی دین تے قادر ہیں، اپنے محبوب دی رحمت دا صدقہ میرے بیٹے نو دوبارہ زندگی عطا فرما۔ حضرت انس بن مالک فرماندے نے جی اس ماں نے سجدے چوں سر نہیں اٹھایا، سجدے چوں سر نہیں اٹھایا، اسی اپنی اکھاں دے نال دیکھیا وہ شخص جڑا انتقال کر گیا، فوت ہو گیا، کلمہ پڑھدا ہویا کھڑا ہو گیا، وہ نوجوان کھڑا ہو گیا۔ اگر اس مقام تے میں تھوڑی دیر واسطے اس موضوع نو روک کے اتنا دساں کہ جنہاں دیاں والدین، والدہ یا والد حیات زندگی دے اندر موقع انہاں دے کول دعاواں حاصل کر لو، جدوں یہ سایہ اٹھ گیا سر تو پھر پتہ چلنا کہ رحمت دا کتنا گھنا سایہ ساڈے تو اٹھ گیا۔ ایک ماں نے دعا کی تھی سجدے دے اندر، اور پھر برکت دیکھو اللہ رب العزت نے زندگی عطا فرمائی۔ انس بن مالک فرماندن
کہ حضور علیہ الصلوۃ والسلام دوڑدے ہوئے مسکراندے ہوئے تشریف لے آئے، اس وقت حضور دے چہرے دی مسکراہٹ دا سانو سمجھ آئی حضور پہلے جان دے سی اس آدمی نو اللہ رب العزت نے زندگی دوبارہ عطا فرمانی، حضور تے جان دین، سب کچھ جان دین۔ اللہ اکبر۔ حضرت انس بن مالک فرماندے پھر وہ جلدی فوت نہیں ہویا، حضرت سیدنا صدیق اکبر دے دور دے اندر یہ صحابی رسول زندہ رہیا، فاروق اعظم سیدنا عثمان غنی علی المرتضی رضوان اللہ تعالی علیہ مجمعین، تمام صحابہ دے خلافت دے دور دے اندر آپ زندہ حیات رہے۔ پھر اللہ رب العزت نے انہوں یمن دا، بعض روایت دے اندر شام دا گورنر بنایا، اس مقام تے انہوں دشمنوں نے شہید کیتا۔ اللہ رب العزت نے ماں دی دعا دا صدقہ عام موت نہیں دیتی، شہادت دی موت عطا فرمائی، اور اللہ رب العزت دے محبوب علیہ الصلوۃ والسلام پہلے جان دے انہیں صحابہ پہنچے۔ میں اس روایت کو مکمل کر کے اپنی گفتگو ختم کردا۔ یہ جدوں صحابہ غار دے بوئے تے پہنچے، عرض کردن یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اپنا چہرہ مبارک اٹھاؤ۔ غلام حاضرین، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا صدیق اس وقت تک میں چہرہ نہیں اٹھاواں گا، اس وقت سجدے جو سارا نہیں اٹھے گا جدوں تک وہ مالک کائنات میری امت دی بخشش و مغفرت دا میرے نال وعدہ نہیں فرمائے گا۔ حضور علیہ الصلوۃ والسلام سجدے دے اندر اتنے تک حضرت سیدہ کائنات سیدہ طیبہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو خبر پہنچی۔ سیدہ کائنات دوڑ کے آیا، اپنی کنیز اپنی لونڈی دے نال جدوں غار دے بوئے تے آئے، صحابہ سیڑ تے ہو گئے۔ سیدہ کائنات نے عرض کی ابا حضور او بیٹی حاضر ہے جنہوں تسی اپنے جسم دا ٹکڑا سمجھ دیو، او بیٹی حاضر ہے جنہوں جگر دا ٹکڑا سمجھ دیو، فاطمہ حاضر ہے، سجدے جو سر اٹھاؤ۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادو تک نہیں اٹھاواں گا جدوں تک اللہ رب العزت میری گناہگار امت دی بخشش و مغفرت دا وعدہ نہیں فرمائے گا۔ حضرت سیدہ کائنات نے دعا دے ہاتھ اٹھائے، اہل بیت اطہار انہاں دی دیکھو حضور دی امت دے نال محبت اور پیار دا انداز، کس قدر لوگاں نو توڑا جا رہے ہے، بدعقیدیاں پھیلائیاں جا رہے ہیں کہ جی فلاں دشمنی فلاں دشمنی فلاں دشمنی، کوئی دشمنی نہیں۔ صحابہ ایک دوسرے دے نال شیر و شکر، حضور دے تمام صحابہ ایک دوسرے دے نال محبت کرن والے۔ حضرت سیدہ کائنات نے ہاتھ دعا دے اٹھائے، اللہ رب العزت دی بارگاہ عرض کر دیے مالک جدوں تو دعا دی قبولیت دے اندر دیر کر دیں، اس دے اندر حکمت ہوندی ہے۔ مالک میرا والد محبوب کائنات، کائنات دے تمام انبیاء دا سردار سجدے دے اندر سر رکھیا ہویا، ادو تک سجدے چو سر نہیں اٹھانا جدوں تک تو اپنی امت دی اس محبوب کائنات دی امت دی بخشش و مغفرت دا وعدہ نہیں فرماندا۔ اے مالک کائنات میں اپنی تطہیر دی چادر اتار کے تیری بارگاہ چ پیش کر دیاں، مالک میرے نانے دی امت دی بخشش و مغفرت فرما۔ قربان جاواں سیدہ کائنات دی تطہیر دی چادر تو بس ہاتھ اٹھایا، اجے دی ردائے مطہر دے اتے حضور دی لاڈلی شہزادی دی طیبہ طاہرہ دی مقدس چادر تے ہاتھ نہیں آیا، جبرائیل امین فوراً حاضر ہویا، عرض کر دے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سیدہ کائنات دی چادر اتارنا برداشت نہیں، اٹھ جاؤ سجدے جو سر اٹھاؤ، میں خوشخبری عطا فرمانا قیامت دے دن تہاڈی امت نال وہی معاملہ کیتا جائے گا جس طرح تسی چاہو گے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ۔ اے ہے میرے آقا کریم صلی اللہ تعالی وسلم دی محبت، حضور دا عشق اور حضور دی محبت اپنے غلاماں دے نال، اپنی امت دے نال، اور اس واسطے اسی حضور دا میلاد منانے ہاں، حضور دے معراج دے تذکرے بیان کردے ہاں، اس واسطے کہ سانو حضور دے نال قلبی اور حقیقی اور سچی محبت ہے، اور حضور دے اسی عاشق ہاں، اور اسے آس اور اسے امید دے اتے یہ حضور دے تذکرے حضور دیاں شاناں بیان کردے ہاں کہ کل قیامت دے دن جدوں سب کچھ چھوڑ جائے گا، ماں چھوڑ جائے گی، بھائی بہن والدین سب کچھ چھوڑ جائے گا، اور یاد رکھو کہ اگر قیامت دے دن اس محبوب کائنات نے بھی چہرہ پھیر لیا پھر اسی کدھر جاواں گے، ساڈا کی بنے گا؟ کچھ بھی نہیں ہونا۔ اس واسطے حضور دے نال وفا کرو، حضور دے نال محبت کرو۔ دنیا داری دے اندر سب کچھ ہے لیکن حضور علیہ الصلوۃ والسلام دی محبت دے اندر آخرت دی سب کچھ موجود ہے، کائنات دے تمام خزانے حضور دی محبت دے اندر موجود ہیں۔ اگر حضور نال سچا پیار کرنا چاہندے ہو تو جس طرح میرا بھائی کہہ رہا سی کہ نماز دے پابند ہو جاؤ، قرآن کریم دی تلاوت دے پابند ہو جاؤ، والدین دا ادب و احترام کرنا شروع کرو، حضور علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس دے نال بے پناہ محبت اور عشق کرو۔ وہ مالک کائنات جس طرح میرے امیر المجاہدین حافظ خادم حسین رضوی رحمۃ اللہ تعالی علیہ نو دنیا دے اندر جو مرتبے اور مقام عطا فرمائے، کائنات دے اندر اتنا بڑا جنازہ نہ کسی نے دیکھا نہ دیکھا نہ دیکھنا ہے، اللہ تبارک و تعالی نے اتنی عظمتاں نال نوازا صرف اور صرف حضور دے نال وفا دی وجہ تو، حضور دے نال محبت دی وجہ تو۔ اللہ رب العزت حقیقی اور سچی حضور دی محبت کاملہ نصیب فرمائے۔ اللہ رب العزت اس مقدس محفل نو بارگاہ دے اندر قبول منظور فرمائے۔ واخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔